السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أن اشكر لي ولوالديك إلي المصير. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. محبت دے نال پڑھ لیجئے: الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. پڑھ لیجئے: الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین وعلى آلك وأصحابك يا سيدي يا محبوب رب العالمين. بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابعہ اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث العظم زیر سایہ ہر ولی تے ماں ورگا غم خار نہ کوئی تے جانے کون حقیقت ماں دی کسے بازاروں کسے پلے تو نہیں لبدی شفقت ماں دی تے جس دے پلے کوئی عمل نہ ہووے تو افضل ایک بار زیارت ماں دی اعظم لکھ حجات افضل ایک بار زیارت ماں دی. ماں والے گوتی لیٹن مل جائے کل خزانہ. ماں والے گوتی لیٹن مل جائے کل خزانہ. باج محمد بخشاں اے سنجا لگدا اے گھراں. ماواں والے ماواں دے کل تے سہ فریاد لے جاندے پر مویا ماں والے رو رو تے آپی چپ کر جاندے. خدای برتر و بالا دی حمد و ثنا تو بعد
نبی محترم رسول مکرم تاجدار عرب و عجم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدس دے ہوتے کروڑ درود و سلام تو بعد نہایت ہی واجب الاحترام حاضرین و سامعین اجداء پاکیزہ اہتمام ایصال ثواب دے حوالے دے نال انعقاد پذیر ہے جس دے اندر میں اور آپ اس نیت دے نال حاضر ہوئے ہیں کہ اپنی اس عاجز زبان دے نال اللہ اور اس دے رسول دی تعریف کر کے اللہ تبارک و تعالی دی رضا حاصل کر کے میں صاحبانو ثواب بخش کے انہاں دی بخشش دا سامان اسی بنائیے اور میں صاحبہ دی بخشش ہو جاوے انہاں دی قبر دے ہوتے رحمتاں دا نزول ہوئے تو مل کے دعا کریے کہ اللہ تبارک و تعالی سارا بیٹھنا میں صاحبہ دے حق دے وچ بخشش دی دعا کرنا اللہ رب العالمین قبول فرما کے میں صاحبہ دے درجات جنت دے وچ بلند فرمائے بیٹیانوں خاندان والیانوں صبر جمیل اجر کثیر عطا فرما کے اللہ رب العالمین اپنی رحمت دے نال مستفید فرمائے جس طرح کے میں نے حکم ہویا میں بھی اسی طرح محفل دی کاروائی دا آغاز کیتا قرآن مجید فرقان حمید دی آیت کریمہ دا آخری حصہ تلاوت کرن دا شرف حاصل ہویا دعا کرو اللہ تعالی پہلے بندہ اینا چیز نو خود اور پھر اسی سارے نو سمجھن دی عمل دی توفیق عطا فرمائے لمبی چوڑی تمہید نہیں بننی گفتگو دا آغاز ہو چکے ہے بس توجہ فرمانا دوستو اللہ رب العالمین نے سادے ہوتے بڑے احسانات فرمائے نے کرم نوازیاں فرمایا نے انعامات و اکرامات دیاں بارشاں فرمایا نے اور سانو باور بھی کرایا ہے یاد دہانی کرائیے کہ لوگوں ساڑیاں نعمتاں توڑے ہوتے انیاں زیادہ نے کہ وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا اگر تسی ساڑیاں نعمتاں نو شمار کرنا چاہو گننا چاہو تے توڑے کلو شمار تک نہیں ہو سکتے فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ صرف انساناں نو نہیں جناں نو بھی کلام فرمایا ہے اور فرمایا کہ اے گروہ انسان و جن تسی کیڑیاں نعمتاں جھٹلاؤ گے اور کائنات دے اندر کوئی بھی روح شے ایسی کوئی نہیں جس دے ہوتے میرے رب دا فضل و کرم جاری نہ ہویا ہوئے ہر چیز دے ہوتے میرے رب دا فضل و کرم ہے درختاں تو لے کے پہاڑاں تک انساناں تو لے کے جانوراں تک کوئی مخلوق رب دے فضل و کرم کو لوں خالی کوئی نہیں لیکن کیونکہ فضل جڑا ہے سب تو وڈا جڑا قرار دیتا ہے وہ سارے نبی کریم علیہ السلام دی ذات ہے کوئی مکان نو اللہ دا فضل سمجھتا ہے ٹھیک ہے اللہ دا فضل ہے کوئی بڑے بڑے انعامات نو جو انسان دے ہوتے اللہ نے فضل کیتا ہے اس سارے فضلان دے بچوں وڈا فضل کیڑا ہے کہ سانو اس سونے دا امتی بنایا ہے تے شکر ادا کرنا دا حکم عطا فرمایا ہے نعمتاں نو گن نہیں سکتے بس تسی کی کرو فرمایا انشکر لی بس چپ کر کے میرا شکر ادا کریں اس مگر نہ لگو اس پیچھے نہ پوو کہ کنیاں دیتیاں نے کنیاں نہیں دیتیاں تو آرے تے سر تے تھوڑے جے وال جڑیں گر جاون وال جھڑ جان سامنے تے توانوں تے اوہی برا محسوس ہوندا ہے تے رب نے توانوں سارا جسم
اتنا خوبصورت بنا کے دے چھڑیا ہے، انجی دا کوئی کاریگر بنا سکتا ہے؟ ایڈا سونا جسم جنہ مرضی کوئی بڑا سائنسدان کاریگر بن جاوے، ایڈا سونا جسم کوئی مہیدہ لال نہیں بنا سکتا۔ بس چپ کر کے میرا شکر ادا کری جاؤ۔ یا اللہ جی تیرا شکر ادا کران گے تو سانو لبے گا کی؟ اللہ نے فرمایا لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، جنہ زیادہ شکر ادا کرو گے انہا زیادہ نعمت ادا کرا گا۔ 1 روپیہ لبیا یہ شکر ادا کر کل 2 لب جان گے، 1 پتر لبیا ہے لب دا شکر ادا کر 2 بھی دے چھڑا گا، بیٹی لبی ہے شکر ادا کر پتر بھی دے دیاں گا، پتر لبا ہے شکر ادا کر بیٹی بھی دے دیاں گا، جے بین دی جگہ ملی ہے شکر ادا کر تینوں سومن دے جگہ بھی عطا کر دیاں گا۔ اللہ نے فرمایا بس میرا شکر ادا کری جاؤ۔ پھر اپنے شکر تو بعد اللہ نے کائنات دے اندر 2 ایسیاں ہستیاں دا ذکر کر کے انہاں دا شکر ادا کرن دا حکم دیتا ہے جنہاں نو ماں تے پیو کہندے نے۔ انشکر لی میرا شکر ادا کرو، والی والدی کا اپنے ماں پیو دا بھی شکر ادا کرو۔ الی المصیر یاد رکھیا جے آنا میرے کولو ہی ہے، اے نہ ہوئے کہ تسی نہ فرمانیاں کر کے آکھو اسی چھپ جائیں گے گم ہو جائیں گے، جس طرح ہندوان دا عقیدہ ہے کہ مار کے ساڑ چھڑ دینے، وہ سوا جڑی ہے کیری جڑی ہے وہ بھی دریا ہے گنگا دے وچ لوڑ چھڑ دینے، جو سب کچھ مٹ گیا۔ نہیں اللہ رب العالمین ذرے ذرے نو زندہ کرے گا، ذرے ذرے کو لو حساب ہوئے گا اور ذرے ذرے دا حساب ہوئے گا۔ فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ، کوئی عمل دا نیک ذرہ عمل بھی کرے، نیک عمل دا ایک ذرہ بھی کرے، اس دی بھی اسی جزا دیں گے۔ وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ، ایک ذرہ بھی شر کرے گا اس دی بھی اسی سزا دیں گے۔ سزا اور جزا دا مرحلہ اے ہو کے روے گا۔ تو فرمایا الی المصیر، آج تسی اگر کسے دا قتل کر لو، کسے نو ذلیل و خوار کر لو، تو انہوں کوئی وڈیرا کوئی چودھری اپنی پناہ دے وچ لے لیندہ ہے، انجی ہے کہ نہیں ہے؟ کوئی ظلم کر کے کسے دی پناہ دے وچ چلا جائے، اے ادھر بلوچستان اور سندھ والی سائیڈ دوتے جڑے وڈیرے نے اتھے بھی ہومن کے بہرحال اتھے کی رواج ہے کہ کوئی اگر ظلم کر لاوے یا قتل کر لاوے تو انہیں پناہ دے وچ آ جاندے نے، اس نو کہندے نے جھالو، پناہ دے آنا لا۔ لیکن اللہ نے فرمایا یاد رکھیا جی جے میری نافرمانی کر کے آئے تے پناہ دے آنا لا اور کوئی نہیں ہومنا، چھپن دی جگہ بھی نہیں لبنی۔ اتھے تے تسی ایک شہر چھڑ کے دوجے شہر جا سکتے ہو، ایک ملک چھڑ کے دوسرے ملک جا سکتے ہو، جدو موت آنی ہے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ، اے بھی میری بارگاہ دے وچ ہوئے تے پھر لوٹ کے آنا بھی میری بارگاہ دے وچ چاہیے، اور کوئی دوجا خدا کوئی نہیں، دوجا کوئی رب کوئی نہیں، کوئی پناہ دیان والا کوئی نہیں۔ بس ایک گل یاد رکھیا جے میرے کو لے آنا ہے تے میریاں من کے آؤ، یہ میں نو راضی کر کے آئے تے پھر خوش خبریاں لبن گیاں، جے ناراض کر کے آئے تے پھر ذلت دا سامان توڑے واسطے تیار ہے۔ حضرات اسی وقت اللہ دا شکر ادا کریے، اونجیاں تے نعمتاں گھڑیاں ہی نہیں جاندیاں، تے اس جیس دیاں نعمتاں نہیں گھڑیاں جاندیاں، او پیا کہندا ہے میرا بھی کرو تے اپنے ماں پیو دا بھی شکر ادا کرو۔ پتہ چلیا رب انہوں کہندے نے جس دیاں نعمتاں دا کوئی شمار کوئی نہیں، اور والدین انہوں کہندے نے رب تو بعد جنہ دا اولاد دے ہوتے فضل و کرم جاری ہوندہ ہے، اولاد تے شفقت و مہربانی جاری ہوندی، او ماں پیو نے۔ اللہ نے ماں پیو نو سہارا بنا کے بھیجا ہے۔ میرا رب بڑا خوش ہوندہ ہے اس باپ دے ہوتے، اس ماں دے ہوتے جیڑی اپنے بچے نو صبح اٹھ کے کھانا کھوان دیئے، دودھ پلان دیئے، میرا رب اس دے ہوتے بڑا راضی ہوندہ ہے کہ میری مخلوق دی پرورش کر رہی ہے، میرے محبوب دی امت نو پال رہی ہے۔ دیکھو ایک گال یاد رکھو، اسی سب تو پہلے اللہ دی مخلوق ہے، اس دے بندے ہیں، اس تو بعد اسی کسے دے پتر ہیں، کسے دے بھائی ہیں، کسے دے باپ ہیں، پہلے ساری کائنات سب مخلوق اس دا تعلق اللہ دی ذات دے نال ہے۔ اللہ دی مخلوق پہلے باقی رشتے بعد وچ بن دے نے۔
تو اللہ رب العالمین ڈاڈا خوش ہوندا ہے جدوں اس دے بندے پال رہے ہوندے نے تے اللہ اسے خوشی دے وچ اللہ نے تینوں تے مینوں یاد کرایا ہے اللہ رب العالمین نے فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ اللہ نے فرمایا سی انسان نو نصیحت کیتی تاکید کیتی کہ اپنے والدین دے نال چنگا سلوک کریا جے اپنے والدین دے نال حسن سلوک کریا جے احسان کریا جے اللہ نے فرمایا اس انسان دی ماں نے اس نو اپنے پیٹ دے اندر تکلیف در تکلیف اٹھا کے رکھیا مشکل در مشکل اٹھا کے اپنے پیٹ دے اندر رکھیا انہوں 2 سال دودھ پلاندی رہی اللہ نے فرمایا لوگ میرا بھی شکر ادا کری جاؤ اپنے ماں پیو دا بھی شکر ادا کری جاؤ یاد رکھ لو کائنات مک جانی ہے جدوں قیامت قائم ہوئے گی تسی میرے سامنے کھڑے ہونا ہے میرے روبرو پیش ہونا ہے جی میری نافرمانیاں کر کے آئے ہوگے جے میری نافرمانیاں کر کے میری بارگاہ دے وچ آؤ گے شرمندہ ہو جاؤ گے ذلت دا سامان تہاڈا مقدر بن جاوے گا جے مینوں راضی کر کے آؤ گے فرمایا پھر میریاں سلامتیاں بھی تہاڈے اوتے نازل ہون گیاں میریاں برکتاں بھی تہاڈے اوتے نازل ہون گیاں میریاں رحمتاں بھی تہاڈے اوتے نازل ہون گیاں لوگو تہاڈی ماں نے بڑے تکلیف دے نال تانوں اٹھایا ہے بڑے تکلیف دے نال تانوں جنیا ہے بڑی تکلیف دے نال اپنے جگر دا دودھ پلاندی رہی ہے ہن انجی کرو ہن میرا شکر ادا کرو کہ میں تانوں ماں باپ دتے نے میں تانوں جان دتی ہے تانوں نعمتاں عطا کیتیاں نے تے اپنے ماں پیو دا شکر ادا کری جاؤ جنہ ورگا محسن میں تانوں بنا کے دے چھڑیا اسے واسطے اللہ دے محبوب نو جدوں سیدنا ابو ہریرہ فرماندے نے کہ ایک صحابی نے آ کے پوچھا یا رسول اللہ میں کسے دے نال احسان کراں حسن سلوک کراں کون ہے او ہستی جیڑی میرے احسان دی زیادہ مستحق ہے جس کا حق زیادہ ہے میرے آقا کریم نے فرمایا تیری ماں پھر پوچھا یا رسول اللہ اس تو بعد فرمایا تیری ماں پھر پوچھا یا رسول اللہ اس تو بعد فرمایا تیری ماں پھر پوچھا یا رسول اللہ اس تو بعد فرمایا تیرا باپ اور اس آیت دے اندر اللہ نے ماں پیو دا ذکر تے فرمایا لیکن ماں دیاں 3 خصوصیات بیان فرمایا نے حملتہ امہ وہن علی وہن پیچھے حملتہ امہ کرہا ایک خصوصیت ووضعتہ کرہا دوسری خصوصیت وفصالہ فی عامین تیسری خصوصیت پہلی خصوصیت کیا ہے کہ حمل سی تکلیف در تکلیف اٹھا کے رکھیا پہلی خصوصیت ہے قبلہ شاہ صاحب تشریف لے آئے مرحبا جس محفل دے وچ سید زیادہ ہوئے اس محفل دے وچ جو دعا کیتی جاندی اللہ قبول فرماندا ہے اور انہاں دیاں برکتاں ایڈیاں نے کہ جدوں تک یہ جہان چلاون گے اللہ قیامت قائم نہیں کرے گا سید دی شان ایڈی اونچی امام شافعی رحمت اللہ تعالی علیہ بچیاں نو پڑھا رہے سن تے پڑھاندے پڑھاندے کھڑے ہو جاندے نے پھر بیٹھ جاندے نے پھر کھڑے ہو جاندے نے پھر شاگرداں پوچھا استاد جی مسئلہ کی ہے فرمایا او ویکھو سامنے سیداں دا چھوٹا جا بچہ کھیلدا ہے پیا جدوں سامنے آندا ہے مینوں حیا آ جاندا ہے کہ میں بیٹھا رہاں تے سید سامنے ہوے
مینوں شرم آ جاندی ہے جو سید سامنے ہوئے تے امام شافعی بیٹھا رہے، پر مینوں دا حیا آندا جدوں میری اکھاں دے سامنے آندا میں اٹھ کے کھڑا ہو جانا۔ اے رسول اللہ دی اولاد تو تے جان بھی قربان ہے۔ تو حضرات اسی وقار میں عرض کر رہا تھا کہ 3 خصوصیات بیان فرمایا نے۔ حملت امہ کرہا، پہلی خصوصیت ہے کہ تکلیف در تکلیف اٹھا کے رکھیا۔ ووضعتہ کرہا، دوسری خصوصیت ہے کہ ماں نے جدو جنیا اتوں بھی تکلیف نال جنیا۔ تیسری خصوصیت کیا ہے؟ وفصالہ فی عامین، وحملہ وفصالہ فی عامین، حمل اور دودھ پلان دی جڑی میاد ہے اس دا حکم فرمایا فی عامین، 18 مہینے۔ اور اتھے کیے حملت امہ وہن علی وہن وفصالہ فی عامین، تکلیف در تکلیف اٹھا کے 2 سال دودھ بھی پلا دی رہی۔ ماں دیاں 3 خصوصیات نے، اس واسطے کملی والے نے 3 حصے حق ماں نو عطا کیتا ہے۔ ساڑے علماء کرام دے نزدیک فتوہ ہے جے پتر 100 روپیہ ماں باپ واسطے لے کے آوے گا، 75 روپے ماں دا حق ہوئے گا، 25 روپے باپ دے بڑھ دینے۔ جے باہر سفر نو گیا سی، عمرے تے گیا سی یا دوسرے شہر گیا سی، کافی عرصے بعد آیا ہے، سب تو پہلے ماں نو ملے گا پھر باپ نو ملے گا۔ کوئی کھان پیان والی چیز لے آیا ہے، سب تو پہلے ماں نو دے گا، باپ نو بعد ہی دے گا۔ ماں دا حق زیادہ ہے، باپ دی تعظیم زیادہ ہے۔ سمجھ آ رہی ہے گل؟ کیوں تعظیم زیادہ ہے؟ جس ماں دے 3 حصے حق اللہ دے محبوب نے تینوں عطا کیتا ہے، وہ ماں ساری تیرے باپ دی ہے۔ اس دا حق اتنا ہے کہ شوہر ناراض ہو کے سوے تے ساری رات رب دے فرشتے دیا لانتا پہنیا رہندیاں نے اس بی بی دے ہوتے جڑی اپنے خامد نو ناراض کر کے سوے۔ شریعت مطہرہ ایک کہندی ہے کہ ماں دا جڑا حق ہے اتنا زیادہ ہے، لیکن ماں دے اخلا کے باپ نو ذلیل کرنا بھی شریعت اجازت نہیں دیندی، اور باپ دے اخلا کے ماں نو ذلیل کرنا بھی شریعت قطعاً اجازت نہیں دیندی۔ تو حضرات اسی وقت ماں دیاں 3 خصوصیات نے، اس واسطے کملی والے نے فرمایا 3 حصے حق ماں دینے۔ ماں دی اتنی بڑی شان ہے، کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم بذات خود سید الانبیاء ہو کے اپنی ماں دے نال اتنی محبت فرما دینے کہ صدیاں بیت گیا نے، 1400 صدیاں بیت گیا نے، آج تک ایسی محبت شاید کسی انسان دے دل دے وچ ہوئے جیڑی محبت حضور دے دل دے وچ اپنی ماں دی ہے۔ سید الانبیاء، تاجدار انبیاء علیہ السلام دا بچپن دا عالم ہے۔ اپنی ماں صاحبہ دے نال مدینہ شریف اپنے نانکے گئے ہوئے نے، واپس آ رہے نے، مقام ابوا دے وچ حضور دی اماں جان دا وصال دا وقت آ گیا۔ سیدہ آمنہ خاتون اپنے لخت جگر نو اتھروں دے نال بھریاں ہویاں اکھاں دے نال بار بار ویکھی جا رہے ہیں۔ اور حضور دی عمر کیا ہے؟ بچپنا ہے حضور دا۔ حضرت ام ایمن رضی اللہ تعالی عنہ کول موجود نے، مثال دا وقت آیا، سجدہ آمنہ رضی اللہ تعالی عنہ سواری تو تھلے اتریاں، اپنے لخت جگر نو کول بلا کے محبت دا اظہار فرمان لگیا تے فرمان لگیا، سونیاں تینو لوریاں حلیمہ بھی دیتیاں نے، تینو لوریاں شیمہ بھی دیتیاں نے،
سونے تینو لوریاں ایمن بھی دینیاں نے آجا جاتی واری میرے کلوں بھی لوریاں لے لے حضرات ذی وقار حضرت آمنہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی نو سینے نہ لا کے پشانی دے بوسے پیا لیں دیاں نے سار نو چم دیاں نے ہونٹا نو چم دیاں نے حضرات ذی وقار حضور اکرم صلی اللہ علیہ وسلم دا بچپن دا عالم میرے نبی کریم علیہ السلام ویکھی جا رہے نے ماں دی محبت مولادہ بے فرما دینے حضرات ذی وقار سیدہ آمنہ پیار کر دیاں عربی دے اشعار پڑھن لگ دیاں نے جنہ دا مطلب دے ترجمہ ہے کہ ہر نمی چیز نے پرانے ہو جانا ہے جو بنیا ہے انہیں خنا ہو جانا ہے ہر کسی نے اس جہان تو چلے جانا ہے لیکن میرا ذکر میرے مرن تو بعد بھی جاری رہنا ہے حضرت ایمن رضی اللہ تعالیٰ عنہ پوچھ دیاں نے آمینہ توڑا ذکر کی میں جاری رہے گا کملی والے دی طرف اشارہ کر کے فرما دیا نے ایڈا سونا پتر جم کے چلیاں جدو تک محمد دا ذکر ہوندہ رہے گا میں آمنہ مر کے بھی جیوں دی رہاں حضرات ذی وقار سجدہ آمنہ خاتون رضی اللہ تعالیٰ عنہ نے آخری ہچکی بری آپ رضی اللہ تعالیٰ عنہ دا وصال دا وقت دے آپ نے ایمن نو بلا کے فرمایا ایمن میں ٹر چلیاں جنہ دیاں ماما ٹر جاندیاں نے او بچے نکرے لگ کے روندے رہندے نے او بچے عیداں ہوندیاں نے مایوس ہو جاندے نے او خوشیاں دا ویلا ہوندا ہے او مایوس ہو جاندے نے اے ایمن میں ٹر چلیاں میرے بچے دا خیال رکھیں میرے بچے نو رومن نہ دے میں میرے پتر نو کدے نکرے لگ کے رومن نہ دے میں حضرات ذی وقار ایمن فرما دیا نے سیدہ آمنہ دا وصال ہو گیا سیدہ دو چھوٹی جی قبر بنا کے حضور نبی کریم علیہ السلام اپنے ید اللہ والے ہتھاں دے نال اپنے نرم و نازک غلام والے ہتھاں دے نال اپنی ماں دی قبر پہ بنا دینے قبر بنا کے جدو دفن کر دیتا سواری دے ہوتے بیٹھ گئے مکے وال آمن لگے حضرت ایمن فرما دیا نے میرا دے کلیجہ پھٹ گیا میرا دے جگاری پھٹ گیا میں کی ویکھنیاں محمد مڑ مڑ کے پیچھے ویکھ دائے میرا نبی مڑ مڑ کے اپنی ماں دی قبر والے ویکھ دائے حضرات ذی وقار اوہی سید الانبیاء اوہی خاتم الانبیاء جدو نبیاں دا امام او 14 حضرات ذی وقار 14.5 سال گزر گئے آج کائنات دے اندر کوئی ایسی مثال نہیں ملتی جڑی سید الانبیاء علیہ السلام دی محبت دا مناظرہ کر سکے سید الانبیاء علیہ السلام دی محبت دا مقابلہ کر سکے حضرات ذی وقار میرے نبی نے بڑے بڑے کافرانو کلمہ پڑھا کے ایک دن عشاء دی نماز پہ پڑھا دینے نماز پڑھا دیا سونے دی آنکھاں دے وچوں آنسو آ گئے ہچکی بن گئی صحابہ کرام نے نماز تو بعد پوچھیا سونے سونا سانو دسو تے صحیح تانوں کیڑی شے نے رلایا ہے یا رسول اللہ تسی کیوں پیروں دے ہو کیوں نے تانوں تکلیف دتی ہے سونے ساڈے ماں باپ بھی تواڈے تے قربان ساڈیاں اولاداں بھی تواڈے تے قربان تسی کیوں پیروں دے ہو حضور امام الانبیاء علیہ السلام نے فرمایا صحابہ اج مینوں میری ماں پہ یاد آندی ہے مینوں میری ماں پہ یاد آندی ہے صحابہ کرام چپ ہو گئے میرے نبی نے فرمایا صحابہ آج مینوں میری ماں پہ یاد آندی ہے میرا دل کرتا ہے میں مسجد وچ نماز پیا پڑھنا ہوں میں سورت فاتحہ بھی پڑھ چکیا ہوں کاش کہ میری ماں مینوں آواز دے دی اے محمد ادھر ذرا گل سن جا میں محمد رب دی نماز چھڑ کے اپنی ماں دی خدمت دے وچ حاضر ہو جاندا میں اپنی ماں دی خدمت وچ نماز چھڑ کے حاضر ہو جاندا تے جڑے نمازاں پڑھ کے جا کے ماواں نو گالاں کڈدے نے او تے فرما رہے نے کہ میں او بلاندی تے میں نماز ہی چھڑ دیندا تے جڑے ظالم نمازاں ہی پڑھدے نے تے پھر بھی جا کے ماں نو تکلیف دیندے نے انہاں دیاں نمازاں کادیاں انہاں دیاں نمازاں قبول نہیں ہوندیاں جڑے ماں پیو نو تکلیفاں دیون ناراض کرن چاہے کعبے دے غلاف دے نال چمٹ کے بھی توبہ کرن جدوں تک ماں پیو راضی نہیں ہون گے کوئی توبہ قبول نہیں ہوے گی
اسی سن لینے ہاں لیکن عمل گھٹ کرنے ہاں. کچھ اللہ دے نیک بندے گزرے نے جڑے عمل بھی کردے ہیں تے وہ بچپن دے وچوں کر گزردے ہیں. حضرت بھائی عزیز بستامی رحمت اللہ تعالی علیہ انہوں نے سلطان العارفین دا لقب ملے. اور یاد رکھو میں مطالعہ کیتا ہے جتنے بھی اللہ دے نیک بندے گزرے نے سارے انہوں دعاواں ماں دیاں سن. ماں دی دعا دی برکت دے نال انہوں نے مقام ملے. حضرت بھائی عزیز بستامی رحمت اللہ تعالی علیہ کو کسی نے پوچھا جی تسی سلطان العارفین ہو اتنا بڑا مرتبہ مقام ملیا ہے کتھوں لبیا ہے؟ تو انہوں نے فرمایا ہے سب کچھ ماں دی دعا دے نال ملیا ہے. پیران پیر دستغیر شیخ عبدالقادر جیلانی الحسنی والحسینی حضور غوث العظم رضی اللہ تعالی عنہ نے جڑا مقام ملیا کتھوں ملیا ہے؟ پڑھن واسطے جا رہے سن تے ماں نے آکھیا پترا جان جان دیئے تے جان دیں لیکن جھوٹ کدے نہ بولی. تے ماں دی لاج رکھ کے جھوٹ چھڑ چھڑیا تے اللہ نے او مرتبہ او مقام عطا فرمایا کہ سارے پیران دی گردن دے ہوتے سارے بڑے پیر نہ پیر. جن کی منبر بنی گردن اولیاء اس حضور غوث العظم پہ لاکھوں سلام. انجی نہیں پیران دے پیر بن گئے ماں دیا فرما برداریاں کر کے بنے نے. اسی تے جھوٹ بول چھڑنے انہاں آکھیا کتھے لبدے پھر دے ہو اے ویکھو اتھے سی کے بھیجے آنے. انہاں جو پوچھا توڑے کولو ہے نے فرمایا ہے نے کیوں نہیں ہے نے توڑی اکھاں نہیں ہیں ویکھن والیاں. اللہ دے ولی دے قلوب دے نال جڑی چیز لگ جاوے او انیاں نو نظر نہیں ہوندی اللہ والیاں نو نظر ہوندی. ہر بندے نو اللہ دے ولی دے وچوں مقام نظر نہیں ہوندا. اے صرف ایک نظر نہیں جڑیاں اکھاں سامنے نے اکھاں انہاں نو نہیں کہندے وَتَرَاهُمْ يَنْظُرُونَ إِلَيْكَ وَهُمْ لَا يُبْصِرُونَ. ایک اکھ زہری ہے ایک اکھ باطن والی ہے. جے باطن والی اکھ دے نال بندہ ویکھنا شروع کر دے وے تے حقیقت اونوں نظر آوندی ہے. سر والے اکھاں دے نال کدے حقیقت نظر نہیں آوندی. تے اللہ دے ولیاں دیاں جڑے اکھاں ہوندیاں نے او اپنی سر والے اکھاں نال نہیں ویکھدے او اپنے دل والے اکھاں نال ویکھدے نے. تے بندہ باویں جتھے مرضی بیٹھا ہوئے جے انہاں دل والیاں اکھاں ادھر پھیر لیاں تے پردے اگے ہٹتے جان گے. ہر چیز ہٹ جائے گی اکھ جا کے اتھے ہی پوے گی جتھے اللہ دے ولی نے آکھیا ہی کہ اتھے ویکھنا ہے. حضرت سلطان العارفین سلطان بہو رحمت اللہ تعالی علیہ دے پیچھے دعائے تے ماں راستی دی. حضرت امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ جو سارا فقہ ہے حنفی انہاں دے پیچھے اگر دعا ہے تے ماں دی. اور قرآن مجید فرقان حمید تو بعد سب تو معزز کتاب صحیح بخاری شریف دیے. انہاں دے مصنف دنا حضرت امام محمد اسماعیل بخاری رحمت اللہ تعالی علیہ جنہوں امام بخاری کہندے نے انہاں دے پیچھے اگر دعا ہے تے ماں دی. بخارا شریف دے اندر شادی ہوئی ایک نوجوان بچی دی تے انہیں آکھیا یا اللہ جب پتر عطا کردا تے میں دین دا وارث بنان دی دین پڑھان دی انہوں. اللہ نے بیٹا عطا فرمایا بیٹا وڈا ہویا ہن بیٹا ٹردا ہے تے ڈھے پیندا ہے ٹردا ہے تے ڈھے پیندا ہے. ماں نے ویکھیا بچے دی اکھاں ہی کوئی نہیں آسمان وال منہ کر کے مصلا بچھا کے رب دی بارگاہ سر بسجود ہو کے دعا پیاں کردیاں نے یا اللہ میں تے انج دا پتر منگیا ہے جڑا لوکاں نو رستہ بھی کھاوے اے تے آپ ہی ڈگ پیندا انہاں لوکاں نو رستہ کی بھی کھانا ہے اندیاں اکھاں بھی عطا کر دے جے پتر عطا کیتا تے اکھاں بھی دے دے. اللہ نے پھر ایسی اکھاں عطا فرمایا کہ قرآن تو بعد اگر کسی کتاب دی شان ہے تے صحیح بخاری ہے اس صحیح بخاری دا لکھن والا اوہی امام ہے جس نے اکھاں کوئی نہ ہن تے ماں دی دعا دے نال اللہ نے اکھاں عطا فرما دی. حضرت بھائی عزیز بستامی چھوٹے جے بچے نے ماں پکڑ کے استاد کو لے جاندی استاد جی سبق پڑھو پڑھتے رہے. ایک دن آ کے نا غمگین نے اماں نے پوچھا پترا کی ہویا فرمایا اماں آج سبق انج دا پڑھ کے آیا کہ مینوں سمجھ نہیں آ رہی کہ کراں تے کراں کی. میں پترا کی پڑھی آئی میں استاد نے پڑھایا ہے انشکر لی والی والدے کہ میرا بھی شکر ادا کرو. اللہ نے فرمایا تے اپنے ماں پیو دا بھی شکر ادا کرو. میں چھوٹا جب بچہ میں کہندا شکر ادا کرتا پھر میری چھوٹی دی جان ہے
میں توانوں راضی کراں کہ اپنے رب نو راضی کراں، یا توانوں راضی کر سکنا یا پھر انہوں راضی کر سکنا، میرے کو دو کٹھے راضی نہیں ہوتے۔ ماں نے آکھیا اچھا جا پھر بچیا میں تینوں اپنا حق معاف کیتا ہے، جا تو انہوں ہی راضی کر لے۔ بس پھر نکلے اللہ دی بارگاہ دے وچ، کدے اس جنگل کدے اس جنگل کدے اس جنگل کدے اس جنگل، 30 سال گھر تو باہر رہے، عبادتاں کردے رہے۔ 30 سالاں تو بعد دل دے وچ نظر ماری تے خالی، کچھ پلے کوئی نہیں۔ بڑا افسوس کیتا، سخت سردیاں دیا راتاں، واپس انہاں آکھیا با یزید چلیے، او تے حال راضی نہیں ہویا، اے نہ ہوئے ماں بھی ٹر جائے، او بھی ناراض ہو کے ٹر جائے، چل ماں نو تے مل آئیے نا۔ سخت سردیاں دیا راتاں تے گھر کولوں آئے تے بوہے دے وچ کھلو کے تے کان لا کے سن دے نے، وچوں آوازاں پیاں ہوندیاں نے، یا اللہ میرے مسافر بچے دی خیر فرمائی۔ جے پتر باہر چلے جان تے ماں دا سکون چلا ویندا ہے، جدوں تک پتر نظر نہ آوے ماں نو سکون آندا ہی نہیں۔ پتر سامنے آ جاوے خدا دی قسم ماں جیو جی مرضی دکھی ہوئے، پیاسی ہوئے، بکھی ہوئے، ماں دے دکھ بھی مٹ جاندے نے، ماں دی پیاس بھی مٹ جاندی ہے، ماں دی بخ بھی مٹ جاندی ہے، پتر نو ویکھ کے ساری خوشیاں لوٹ آندیاں نے۔ ماں دے دل دے وچ پتر دی محبت ہی ایڈی ہوندی ہے۔ حضرات دی وقار حضرت بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ فرماتے ہیں ماں مسلح دے ہوتے سر رکھ کے دعاواں پئی کر دیئے، یا اللہ میرے مسافر پتر دی خیر فرمائی، یا اللہ پتہ نہیں کتھے ہوئے گا، میرے علاوہ تے تیرے علاوہ تے ہوندہ کوئی سہارا ہی کوئی نہیں، یا اللہ میں اتھے بیٹھی ہاں، میرا پتر در بدر پھردا ہوئے گا، یا اللہ میرے پتر دی حفاظت کری، کدے انہوں کوئی دھکا نہ لگے، کوئی دھوڑا نہ لگے، انہوں سردی تے گرمی نہ لگے۔ حضرت بایزید بستامی دی آنکھاں دے وچوں آنسو آ گئے، رو کے فرما دے نے اماں اج 30 سال ہو گئے نے میں گھروں چلا گیا سا، میں تے چاہ کے اللہ دیا عبادتاں کردا رہا، پر اماں تو اج 30 سالاں تو بعد بھی پتر نو یاد پئی کرنی ہے، اج 30 سالاں بعد بھی دعاواں پئی کرنی ہے۔ دروازہ کھڑکاں دے نے، اندروں آواز ہوندی ہے کون آیا ہے؟ بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ فرماتے نے اماں تیرا پردیسی پتر آیا ہے، دوڑ کے دروازہ کھول دیا نے، سینے نہ لا کے فرما دیا نے پترا اج ماں دی یاد کی میں آ گئی ہے، پترا بڑے مدتا ہویا تیرا چہرہ بیکھن نو ترس گئی سا۔ حضرت بایزید بستامی بھی رو رہے، انہ دی ماں بھی رو رہی، کافی دیر تک رو دے رہے، محبت دیاں گلاں کر دے رہے، رات کافی پہر گزر گیا۔ حضرت بایزید بستامی محبت پہ فرما دینے، حضرات دی وقار ماں بایزید بستامی دیئے، مرید پتر بایزید بستامی ہے، حضرات دی وقار رات کافی حصہ گزر گیا۔ حضرت بایزید بستامی دی والدہ فرما دیانے پترہ ہون ذرا میں سو لے دیا، کیونکہ میں تہجد دی نماز بھی پڑھنی ہے، بندہ جدو تک رات نو سوے نا تہجد دی نماز نہیں پڑھ سکتا، اس واسطے تھوڑا جا سونا ضروری ہوتا جے۔ ماں سو گئی، اچانک ماں دی آنکھ کھلی، زبان دے نال فرمایا پترا مینوں پانی پلا دے، مینوں پیاس لگی ہے مینوں پانی پلا دے۔ حضرت بایزید بستامی اٹھے، برتن اٹھایا، دور چشمائے جا کے پانی بھرن چلے جاندے نے، جدوں پانی بھر کے واپس ہوندے نے کی ویکھدے نے ماں سو چکی ہے، ماں دی آنکھ لگ گئی ہے، سرانے پانی دا برتن کھلو کے پھڑ کے ساری رات کھلوتے رہتے نے، صبح تہجد دے ٹائم ماں دی آنکھ کھل دیئے، ماں کی ویکھ دیئے بایزید بستامی پانی دا برتن پھڑ کے سرانے کھلوتا ہے۔ ماں نے پوچھیا بایزید تو ستا کوئی نہیں؟ عرض کی تھی نا اماں میں ستا کوئی نہیں۔ اماں نے فرمایا کیوں نہیں ستا؟ فرمایا عرض کی تھی اماں جان تسی میرے کلو پانی منگیا سی، جے میں سو جاندہ تسی اٹھ جاندیاں تے پانی میرے کلو منگ دیا میں کوئی نہیں کھلوتا ہوندہ، تسی ناراض ہو جانا جے، تسی ناراض ہو جانا سی، تسی ناراض
ہونا سی میرے رب نے ناراض ہو جانا سی اس واسطے میں ڈر کولو ستا کوئی نہیں جے کدے میری ماں میرے کولو پانی منگے میں فوراً پانی دے دے ماں حضرت بایزید بستامی دی ماں جوش دے اندر آ کے اپنی رحمت والا دامن پھیلا کے اللہ دی بارگاہ دے وچ جھولی چوک کے دعا پئی کر دیے یا اللہ 30 سال تینوں راضی کردا رہیا ہے تو راضی نہیں ہویا ہن انہیں مینوں راضی کر لیا ہے ہن تو بھی راضی ہو جا 30 سالاں تک تیریاں کردا رہیا ہے پتہ نہیں تو ہویا ہے کہ نہیں ہویا پر میں ہو گیا ہن دے دے میں راضی ہو گیا ہن دے دے ادھروں ماں دی دعا کرن دی دیر رہی ادھروں ولایت دی بارش شروع ہو گئی اور بایزید بستامی دے دل دے وچ اللہ نے وہ سب کچھ ڈال دیتا جو ایک اللہ دے ولی دے دل دے وچ ہوندا ہے تے ماں دے قدماں دے تو ڈگ پئے آکھن لگے اماں جے مینوں پتہ ہوندا جو ولایت تیرے قدماں دے تھلے تے میں جنگل کیوں پھردا میں جنگلاں دے وچ وقت کیوں گزاردا میں تیرے قدم ہی چوم لیندا تے مینوں ولایت مل جاندی اس واسطے کملی والے نے فرمایا لوگو ماں دے قدماں تھلے جنت جے تسی تے کہندے ہو کہ کعبے لب دیے جنت ماں دے قدماں دے تھلے کوئی کدے ویکھیے کسی نوں کٹدا ہویا نہیں قدماں تھلے اس واسطے فرمایا ہے جو تو جدوں ماں دے سامنے جاویں تیری نظر ماں دے چہرے دے تے پوے تے حیا نال پوے شرم نال پوے لیکن اگر ماں دے نال گل کرنی ہوے تیرا سر جھکیا ہوے تیری نظر ماں دے قدموں تے ہوے تیری زبان چل رہی ہوے کدے ماں دے اگے جا کے چھاتی چوڑی کر کے نہ کھلوویں کدے اکڑ کے نہ کھلوویں ماں دے قدماں تھلے جنت ہے اگر جنت لینی ہے تے پھر ماں دے قدماں نو ویکھی جاویں ماں دے سامنے غرور تے تکبر نال نہ کھلوویں میں جیو جا وڈا چودھری بن جائے رب قادر کریم رحیم ایسا کوئی کریم نہیں اللہ پاک ورگا بعد رب دی ساری خدائی وچوں دوجا کوئی نہیں صاحب لولاک ورگا دنیا داری دیاں ساریا رشتیاں وچوں کوئی ساک نہیں لوکو ماں دے ساک ورگا پتر بھامے زمانے دا ولی بن جائے نہیں ہو پے ماں دے پیران دی خاک ورگا غوث العظم بابا فرید خواجہ فرید سلطان العارفین انہاں ساریاں نو جنت کتھوں لبیے ماں دی فرما برداری دے نال تے اے محنت کردے رہے نے اللہ دے ولی بن گئے نے تے ماں دی کیڑی محنت ہے جو جنت قدمہ تھلے آگے کیڑی محنت ہے کہ 9 مہینے انہیں تینوں پیٹ وچ رکھیا او چلا جڑا 9 مہینے دا چلا ہے نا اے سارے بابے ساری زندگی چلا کردے رہون ماں دے 9 مہینے دے چلے دے برابر چلا نہیں ہو سکتا سارے بابے ساری زندگی چلا کردے رہون ساری زندگی روزے رکھن ساریاں راتاں نمازاں پڑھن جیڑی ماں نے 9 مہینے دا چلا تینوں تے مینوں اپنے پیٹ دے وچ رکھ کے کیتا ہے نا اے سارے بابے اس چلے دا مقابلہ نہیں کر سکتے پتر نے اٹھا کے تے کئی طواف دے چکر کٹوا کے آکھے یا اللہ ہن میں حق ادا کر چھڑیا ماں دا تے آواز آئی تو تے اس رات دی ایک جس رات تو پیدا ہویا سے اس پیدا ہونے دے وقت جڑی تیری ماں نے چیخ ماری ہے اس چیخ دا حق بھی ادا نہیں کیتا تو کہندا ہے حق ادا کر چھڑیا صرف ایک حدیث ملی ہے جس دے وچ باپ دے بارے ذکر ہے کہ باپ غلام بن جاوے اس نو پتر آزاد کراوے تے باپ دا حق ادا ہو جاندا ہے لیکن کوئی ایسی حدیث آج تک نہیں ملی جس دے اندر ایک کوئی نسخہ موجود ہوئے کہ جو ماں دا حق ادا کیتا جا سکتا ہے آج تک ایسی حدیث میں نہیں پڑھی ماں دا حق بندہ ادا کر ہی نہیں سکتا ماں دے احسان پورے کر ہی نہیں سکتا چکتا ہی نہیں سکتا تو ماں باپ دی بڑی شان ہے بڑا مقام ہے حضرات اسی وقار میرے نبی نے فرمایا لوگو حاجی کنوں کہندے نے آکھیا جی جڑا جا کے او شیطان نو کنکریاں مارے کعبے دا طواف کرے حجر اسود نو چمے صفا تے مروہ تے دوڑے فرمایا پھر تے تھوڑے جے ہوئے حاجی فرمایا لوگو حاجی انہوں بھی کہندے نے جڑا محبت دے نال اپنے ماں باپ نو ویکھ لاوے انہوں بھی حاجی کہندے نے
عرض کی جے 100 واری ویکھنا چاہے، فرمایا 100 واری کیا بھاویں جنی مرضی ویکھے اللہ غنی ہے، اللہ رب العالمین غنی ہے، تو فرمایا 100 مرتبہ بھی ویکھے تو اللہ رب العالمین جڑا ہے انہوں نے 100 حج دا بھی ثواب عطا فرما دیندا ہے۔ تو خداوند قدوس دی بارگاہ دے اندر دعا ہے اللہ تعالیٰ سانو اپنے ماں باپ دا ادب و احترام کرن دی توفیق عطا فرمائے۔ یاد رکھو عبادتاں تاں قبول ہوندیاں نے جے ماں باپ راضی ہون، اور ریاستاں تاں قبول ہوندیاں نے جے ماں باپ راضی ہون۔ ماں باپ نو ناراض کر کے بھاویں کوئی پیراں دے دربار تے جا کے بیٹھے تے بھاویں مدینہ المنورہ جا کے مقیم ہو جائے تے بھاویں مکے چلا جاوے تے ماں باپ نو ناراض کر کے گیا ہے تے اوندا نہ پیراں کولوں بیٹھن کوئی فائدہ مند ہے، نہ اوندا مدینے جا کے بیٹھنا کوئی فائدہ مند ہے تے اوندا نہ کوئی مکے جا کے بیٹھنا فائدہ مند ہے۔ پہلے ماں باپ نو راضی کرو پھر اللہ بھی راضی ہو جاوے گا، اللہ دا محبوب بھی راضی ہو جاوے گا۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وما علیہ الا البلاغ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔